اس طرح ہے کہ میں اتفاق ہویا جاون دا اسپرانٹو زبان دے ذریعے۔ میں کافی زبان چ لکھیا ہے، پڑھیا ہے، کتاباں وی لکھیاں ایہدے چ۔ مقتدرہ قومی زبان نے دو کتاباں میری شائع کیتیاں، اسپرانتو خود سکھیے، اسپرانتو اردو ڈکشنری۔ ایہہ ہن 85-86 دی گل ہے، اودوں میں کتاباں لکھیاں سی اسپرانٹو دیاں۔ مری دے علامہ مضطر عباسی سن، اللہ بخشے، اوہناں کول میں زبان سکھی سی۔ اوہ جہلم تشریف لے آئے ساڈے ملنگاں دے ڈیرے چ۔ اوتھے فیر اسی جیہڑی ہے نا ایہہ زبان دیاں اوہناں نے کلاساں کلوساں لئیاں سی، کچھ میں مری چلا گیا بعد چوں۔ اسپرانٹو زبان دے ذریعے میں ٹریول کیتا ہے لاٹ تھرو آؤٹ the world, اگے پچھے کافی ملکاں چ میں گیا۔ اک واری میں جا رہیا سی سلوینیا، ایہہ اودوں یوگوسلاویا اکٹھا سی، بعد چوں ایہہ وکھرا وکھرا ہویا۔ اوہ سلوینیا دی جیہڑی یونیورسٹی آ لوبلیانا، اوتھے اک اسپرانٹو دان نوں میں ملنا سی، اور مینوں اوہ اسپرانٹو دان جیہڑی سلوینک خاتون سی، لڑکی سی، سٹوڈنٹ سی اوتھے دی، اوہ مینوں نا لے کے اپنی دکھان لگ پئی یونیورسٹی۔ اینی دیر چ اسی نا اک یونیورسٹی دی لائبریری چ پہنچے، خاصا بڑا ہال سی، تے میں کتاباں دیکھن لگ پیا۔ کتاباں دیکھ رہیا سی تے اوہناں دے پچھے نا، میں حیران سی، میں کہیا، ایہہ انگلش وچ وی نہیں، ایہہ فرینچ وچ وی نہیں، جرمن وی نہیں، کچھ تھوڑی جیہی ایہناں زباناں دی مینوں سدھ بدھ ہے ماڑی موٹی، بہتی تے نہیں۔ انگلش تے خیر چلو چونکہ ایتھے پڑھائی جاندی سانوں۔ وایا اسپرانٹو مینوں اتفاق ہویا باقی زباناں دے نال تھوڑا جیہا سکھن دا یا سمجھن دا۔ میں اوہنوں پچھیا، میں کہیا، ایہہ اسپرانتو چ گل بات ہو رہی سی، میں اوہنوں کہیا، En kiu lingvo estas tiuj ĉi libroj? کہ ایہہ جیہڑی کتاباں نیں پئیاں، ایہہ کس زبان چ نیں؟ اگوں دا جواب سی جیہڑا اس بی بی the, جنی دا، مینوں کہندی اے، En mia patrina lingvo, in my mother language, میری مادری زبان چ۔ میں فیر پچھیا اوہنوں، En kia estas via patrina lingvo? تیری کیہڑی ہے مادری زبان؟ بولن لگی، Slovena، سلوینک زبان۔ 35-40 لکھ دی آبادی دا ایہہ بولن والیاں دی زبان ہے۔ جس ویلے میں دیکھیا ایہدے چ اتنا علم ہے ایہدے چ، اور ایہہ زبان لکھائی پڑھائی دی زبان ہے، ایہہ سائنس دی زبان ہے، پڑھائی جا رہی ہے، سب کچھ ایہدے چ ہو رہیا ہے۔ تے مینوں اک نا جھٹکا جیہا لگا سی اس دن، بہت ڈاڈھا جیہا۔ میرا اک دم دھیان اپنی مادری زبان ول چلا گیا، پنجابی ول چلا گیا۔ پنجاب، پنجاں دریاواں دی زمین دی جیہڑی زبان ہے، جیہڑی میرے دادکے نانکے بولدے آ رہے نیں سارے، جو میرا پچھوکڑ، اوہ میں کہیا، اوہ تیری زبان مادری کیہڑی ہے؟ ایہہ سوال اوتھے میرے تے نا فیر آیا سی۔ ایہہ اک ایسا سوال سی جو لوبلیانا دے وچ، 87 دی گل کر رہیا میں، 87، اج توں 33 سال پہلاں، اودوں میں وارشاوا گیا سی، وارسا اسپرانٹو کانفرنس وچ، تے راہ چ فیر میں ایہناں کول رکیا سی۔ اور جگہ جگہ ہر ملک وچ جیہڑے اسپرانٹو دان سن، اسی مطلب ایہہ ہے کہ اوہناں دے نال رہی دا سی، گھراں چ رہی دا سی۔ بس ایہہ سوال اس بی بی نے میرے دماغ چ سٹ چھڈیا، اور اوہ بعد چوں ایہہ جیہڑی چنگاری سی، ایہہ واپس جس ویلے میں 5 مہینے بعد ٹریول کر کے آیا سارے Europe the, by road, by train یا شپاں وچ وی، جتھوں جتھوں میں آیا، واپس میں لاہور پہنچیا تے لاہور آ کے میں اپنی بڑی بھین دے گھر بیٹھا سی۔ میں بائی روڈ ہی گیا سی تے بائی روڈ ہی آیا سی۔ تے اوتھوں جیہڑی کوئٹہ میل سی، فیر لاہور اتر گیا سی آ کے میں، کچھ سامان کچھ میرا لاہور پیا سی۔ تے بڑی بھین دے گھر میں بیٹھا آ کے، تے اوہنوں میں بچی نوں کہیا، خود باجی نہیں سی گھر میرے وڈے، میں اوہدی بیٹی نوں کہیا، میں کہیا، چھیتی چھیتی پانی لے کے آ، چھیتی چھیتی پانی the glass لیا، یا چھیتی، میں اوہنوں گل کیتی، پانی چھیتی چھیتی، اوہ اوہدے پلے نہ پئی۔ مینوں اگوں اردو چ پچھدی بچی کہ ماموں، یہ کون سا پانی ہوتا ہے چھیتی چھیتی والا جو آپ بول رہے ہیں؟ میں اوہنوں کہیا، تینوں پنجابی نہیں آندی؟ کہتی، ماموں، ہمیں نہیں آتی پنجابی۔ میں کہیا، اچھا۔ میں کہیا، تیری اماں پنجابن، تیرا باپ پنجابی، تیرے نانکے دادکے سارے پنجابی نیں، تے توں اپنی زبان چ چھیتی چھیتی دا تینوں پانی نہیں پتا ہیگا، توں عجیب حال ہے تیرا۔ اوہ میں ایسا تھوڑا جیہا لفظ کہے کہ اوہ بچی جیہڑی ہے نا، رون لگ پئی، خفا ہو گئی اس چیز تے۔ کچھ دیر بعد میری وڈی بھین وی آ گئی، کہندی اے بچی رون لگی، کی کہیا سی ایہہ بچی نوں؟ میں کہیا، میں ای کہیا سی اوہنوں، پنجابی نئیں تینوں سکھائی ماں باپ نے اس نوں۔ تے کہندی، کی ہو گیا پنجابی نئیں سکھائی تے فیر؟ میں کہیا، جے توں زبان پنجابی نئیں بولیں گی تے زبان مر جائے گی۔ اگوں جیویں دا رواج چلیا اے اس ملک پنجاب چ ساڈے، خاص کر پاکستان وچ، کہ جی پنجابی کہندے نیں مردی اے تے مرے۔ ایہہ جواب اوہنے مینوں دے دتا پھڑ کے۔ کہندے، اسیں کی لینا ایہدے وچوں، زبان وچوں؟ میں کہیا، جے توں زبان نئیں بولیں گی بچیاں دے نال تے مر جائے گی زبان، ایہہ نئیں رہے گی۔ کہندی اے مردی تے مرے، اسیں کی؟ میں کھڑا ہو گیا، میں کہیا، نئیں، چھڈ دے ایتھوں۔ میں کہیا، پنجابی زبان نئیں مرے گی۔ سو ایہہ سی اوہ واقعہ، اوہ گل سی۔ میں اوتھوں سدھا جہلم آیا، جہلم آ کے سدھا پریس وچ گیا۔ اوتھے سعید پرنٹنگ پریس سی، جنہاں دیاں مشیناں بڑیاں مشہور نیں۔ غلام رسول صاحب سن اوہناں دے بزرگ میاں صاحب، اوہناں نوں میں کہیا، جی اک اشتہار بناؤ وڈا جیہا، پنجابی زبان نئیں مرے گی۔ ایہہ میں ہن گل کر رہیا نومبر 87 دی، 87 دی گل کر رہیا میں، 5 نومبر 87 دی۔ 6 نوں میں صبح صبح لاہور وچ تے گوجرانوالہ تے سارے جگہ تے میں اوہ پوسٹر، 1000 پوسٹر، پنجابی زبان نئیں مرے گی، ایہہ میں لا دتا سی۔ فیر باقی بعد چ فیر آ کے میں پنڈی پہنچ کے 5-6 مہینے دے وچ وچ کتاب پنجابی زبان نئیں مرے گی، اوہ میں لکھی سی۔ اور ایہہ کتاب جیہڑی اے بعد چوں اک مطلب ایہہ دوبارہ وی اک دفعہ چھپی۔ تے ایہہ زبان دے حوالے دے نال پنجابی زبان نئیں مرے گی، ایہہ اک پہلی کتاب اے اک قسم دی لینگویج دے حوالے۔ ویسے تے لوک بہت کم کر رہے سی پنجابی لئی، بڑے بڑے لوکاں دیاں محنتاں سن ایہدے تے۔ تے ایہہ کتاب فیر میں لاہوروں چھپوائی سی، چھپوا کے فیر لاہور ونڈی، پنجابی زبان نئیں مرے گی کتاب۔ تے اس طرح فیر بس چل سو چل۔ میں ایسپرانٹو والے پاسے فیر ہولی ہولی پچھے ہٹدا گیا، اپنی زبان والے پاسے فیر میں جیہڑا نا آؤندا چلا گیا، ٹھیک اے۔ تے ایہہ بہرحال اک ایشو اے بہت وڈا، اپنی زبان نال پیار کرنا چاہیدا اے۔ تسیں بے شک سکھو ہور زباناں، اردو سکھو، انگریزی سکھو، ڈزنٹ میٹر، عربی سکھو، فارسی سکھو، یورپین زباناں سکھو۔ اج کل چائنیز دا رواج ہن چلے گا اگوں، چائنیز زبان سکھو۔ اپنے پنجاب دے جیہڑی ساڈے ہمسایہ بولیاں نیں، سندھی اے، پشتو اے، بلوچی اے، ایہناں زباناں نوں سکھو، ایہہ ساڈے بھائی نیں، تاکہ زباناں، لیکن اپنی زبان نہ چھڈو۔